اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، اللہم صلی علی محمد وآل محمد۔ مومنین مسلمین و اشخاص جنہ دے وجود تے سفید داغ ہوئے، سفید دانے ہوئے، انہاں دا علاج جناب امام جعفر صادق علیہ السلام نے بیان فرمائے۔ امام علیہ السلام فرمائے اگر کہیں شخص کو سفید داغ ان جسم دے ہوتے تو وہ چاہیے چکندر کو گائے دے گوشت دے وچ پکا کے کھاوے۔ ایک گائے دے گوشت نال جڑے چکندر کو ملا کے کھاسی، اللہ رب العزت اون دے جسم دے اتوں انہاں سفید داغاں کو ختم کر دے سی۔ اس واسطے کئی اور ائمہ خدا علیہ السلام نے بھی ارشاد فرمایا خود گائے دے گوشت دے وچ این شے دا علاج موجود ہے۔ والحمد للہ رب العالمین۔